اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحفظا وقائدا وناصرا ودلیلا من حتی تسکنہ ارزق طوعا وتمتع فیہا طویلا نزیلو کا ہے سو متا جہت رکابی وظیفو کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنا ولا تغلقنا بحق جدتک امک معظمہ سیدت النساء العالمین فاطمۃ الزہرا سلام اللہ علیہا اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج قیم آل محمد بلند صلوات پڑھ گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری محمد و آل محمد دشمن تلانت کنفذ کمین تلانت صلوات سارے صاحبان مل کے باواز بلند پڑھ منتقم آل محمد ولی العمر شہنشاہ معظم حقیقی رہبر معظم حضرت قیم آل محمد میرے وارث میرے مالک دے ظہور دی تاجیل واسطے صلوات پڑھ گئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ الذی لورا قلوبنا بولایت آل محمد اللہم صلی اسیوتی نبی دی ذات صلوات سیدہ دے میری ہے وتیاری کوفہ دو یا امر مرشد تو ملن محمد ابراہیم کو دیا رخصت دوئے نال میرے پائے جلن محمد ابراہیم کو دیا رخصت دوئے نال میرے پائے جلن حق کھیر دا بخشا دوئے بالا کو دیکھا ولن یا جی بابا میں نو کرم حق کھیر دا بخشا دوئے بالا کو دیکھا ولن یا نا ولن رکھا دید حسین دے قدمات آئے جے تیدام حیاتی دے چلن مولا تواری مکان قبول فرما وکیل حسین تے بی بی آلیہ دا تے جنہ ٹور کوفہ دو پیا بوندیر عباس بڑے جیندے رخسار چمیدہ جنہ پیاؤ تے پتار تھی اولے گئے یا بین دیکھے میں گیا گللہ ہمشیر رنمانی کو ہے پیو فضل دروں روندار ایک وین اور کرنے 15 ماہ رمضان مکہ چٹرائے حسین دا وکیل 8 شوالا یا 15 شوالا جدہ کوفے پہنچن
سارے لو چھوڑیں دا گزر گئیاں روتی گزر گئے زمانے 2 مہینہ دے بعد کوئی ہو جے حالات تبدیل تھائیں پترہ کو نالا کہ کہیں ویلے کوفے دی کہیں گلی کہیں ویلے کہیں چاہ گھٹ دلاج دی گھرہ قاضی دے دروازے تے آکے دکل باب کیتا ہے قاضی بہرہ ہے سیدہ دے میں کو پناہ دے کمینہ دے میں پناہ نہ دے سکدا میری جان مال اولاد کو خطرہ ہے اللہ گوائے پترہ کو نالا کے وقت ٹور پیا ہے کوفے دیاں گلیاں پردہ وقت دوبارہ قاضی دے دروازے تے آئے دکل باب کیتا ہے قاضی دروازہ نہیں کھولا اندروں پوچھے کون ہے سیدہ دے میں حسین دا وکیل سیدہ دے میں کو پناہ نہ دے میرے پترہ کو اتنی دیر باواں دے جدہ میں ٹوروے سا وقت تو چھوڑ دے میں آپے کہیں ویلے ماں کو ونج مل سین کدا تا بیڑا دیر لیدہ ونج کرے سین مولا تواری مکان قبول فرماوے اللہ گوائے کمینہ دے میں کام بھی نہ کر سکدا محمد ابراہیم آت بدر اکل مار گیا دن بابا منات کریں دے آئیں مسلمہ دے کیری منات کریں دے ہو بابے تو دے کیا دن بابا ولا کے قاضی دیا منتا کریں دے تے قاضی ہکا جواب رہیں دے ساری منیں دے تو گلی موڑ وانج سائے گلی موڑ وین دے سیدہ دے بابا پہ کدا تماک وانج مل سو آخری وین اللہ گوائے قاضی دے دروازے دے سامنے گلی دی نکار تے دعا پترہ کو آکے زمین تے سمائے دعا دیاد بلند کر گیا دے میرا اللہ بطول دے زخمی پاس دواز دے سارا سال نسم سن توڑے آج سام پومن دعا مستجاب تیئے دویں بیراما کو نندر آئیے وڈے کو سمائے وڈے دی بات چھوٹے دا سر رکھائے چھوٹے دی بات وڈے دے گالج بلاو کیا دے مٹیاں دے دا دے تنے تواری ماں بے کو پارتا دے دی آئی آپ توا دے دروازے تے آ بیٹھائے توا دروازہ کھولائے توے کو پتر دی انتظار آجے کیا دیا اب دے خدا پورا شوب زمانہ ہے پور فتن دورے گار والوان اللہ گواہ جدا کے گار والوان اون ویلے رنہ حسین دا وکیل تے رو رو کے پیا دین جے گار میڈا اتو ہوندا بی بی تیرے دار تے کیوں بیراندہ میں ٹردہ ہاں اتے ٹر نہ سکدا میں کو کھا گیا درد جس بند واسطے میں محنت کر رہا ہوں بند ضرور پڑھنا ہے معافی مانگ کے اللہ گواہ جڑا توا کو پتہ لگ گئے جو یا حسین دا وکیل آدھے تیرا گارے میں تیری قریدہ گار لنگا اللہ گواہ مسلم پہلے قدم چاہے توا دروازے تے کھڑی رہی ہے جڑا 15ویں قدم تے مسلم گیا ہے مسلم آدھے تو جو دروازے تے کھڑوتی ہیں میرے نال دھوکہ پئی کریں دی ہے آدھے دھوکہ نہ پئی کریں دی میں تا سنی ودیاں میں جوڑی نالنے صدقے تیمہ جوڑی پچھا تے رہ گئی ہے اون ویلے رنہ حسین دا وکیل تے توا دے پاتے دے کے پیا دے 2 فرزاندہ دل باندھ میں دے یا جو کوفہ شاہ رچو نکھڑے جو امڑی کو لپچا دے میں آئے جے تیرا ہاتھ وانے اپڑے نشانی اللہ راسیاں دی اتے حسن میں لے کپڑے آکے بابا دعاواں دینانے آئے میرے جگ پردیسی بچے التماس دعا بسم اللہ الرحمن بسم اللہ الرحمن الرحیم
صلی علی محمد وآل محمد. نعرہ تکبیر. اللہ اکبر. ماشاءاللہ کافی تعداد چوں خالق دنام چاون عظیم عبادت مل کے بلند آواز نال جواب دیو. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ. نعرہ رسالت. یا رسول اللہ. نعرہ حیدری. یا علی مومن منافق دی پہچان. نعرہ حیدری. یا علی حسینیت جدیدیت پاک سین دے دشمن تے لعنت. صلوات سارے اچھے آواز نال پڑھو. شہنشاہ معظم دی جلد آمد کیتے بھی صلوات پڑھو. بانیان مجالس دی محنت و قبولیت واسطے بھی صلوات پڑھو. سب تو پہلے دعائے وارث کائنات تمام مومنین دس پاک مقدس بارگاہ ٹورے قبول فرماوے. دعائے صدا وسیع راون ان نگریوں ویڑے جت سخی حسین بادشاہ دا ذکر ہوندہ ہے. دعا ہے مولا کائنات میرے استاد محترم اور باب سائیں دی پرخلوص محنت نظر نیاز اخراجات 12 لال ولایت اپنی بارگاہ قبول فرماوے. مالک تمام پریشانیاں دور کرے. جتنے بیمار ہیں مالک شفاء کاملہ نصیب فرماوے. خصوصی دعائیں پیر نجم الشاہ کیسر اور جتنے مومن مسلمان بیمار ہیں مالک شفاء کاملہ نصیب ہے. جی یہ دوست محمد بیمار ہیں مالک شفاء کاملہ نصیب فرماوے. جڑی حقی سکدین مالک 5-12 دا زوار بناوے. بیت اللہ دا حاجی بناوے. اس دور دی سبت وڈی اور واجب دعا ہے کہ حقیقی آیت اللہ شہنشاہ معظم امام زمانہ دا مالک جلد ظہور عطا فرمائے. مالک اس قابل بناوے کہ انہاں دی زیارت کر سکا. امام زمانہ دے لشکر دا مالک سچا سپاہی بناوے. غموں کا علاج اس کے سوا اور کچھ نہیں. بات ذکر شروع کر دیتا ہے. ہوں میرے بعد مہمان ذاکرین تے اجی مجلس دی شروعات ہے. تھوڑا تو سب بول سو تو ذاکر پڑھ سے ظاہر اتھے وہی ویندہ گھروں جائندہ سائیوں کو منظور ہوئے. ورنہ آج بھی ونجو ڈیر ہوٹل پور پہ. ایک مشورہ دیون لگا. غموں کا علاج اس کے سوا اور کچھ نہیں. خاک شفا ہے میری دوا اور کچھ نہیں. کیا بات ہے بھائی. جی کرا جی لکھ دفعہ اکبر بھائی. غموں کا علاج اس کے سوا اور کچھ نہیں. خاک شفا ہے میری دوا اور کچھ نہیں. غربت کی تیز دھوپ سے بچنے کے واسطے ملنگا جا کے سنے. غربت کی تیز دھوپ سے بچنے کے واسطے پڑھتے رہو حدیث قصہ اور کچھ نہیں. کیا بات ہے بھائی. حیدری جی. غموں کا علاج اس کے سوا اور کچھ نہیں. خاک شفا ہے میری دوا اور کچھ نہیں. سارا وسائل چھوڑ یہ فضائل. غموں کا علاج اس کے سوا اور کچھ نہیں. خاک شفا ہے میری دوا اور کچھ نہیں. غربت کی تیز دھوپ سے بچنے کے واسطے پڑھتے رہو حدیث قصہ اور کچھ نہیں. مال خدیجہ ضرب علی سجدہ حسین. نتیجہ دیون لگا. مال خدیجہ ضرب علی سجدہ حسین. اسلام میں بس اس کے سوا اور کچھ نہیں. اسلام میں بس اس کے سوا اور کچھ نہیں. آخری 70 سر چاہنا. اسلام میں بس اس کے سوا اور کچھ نہیں. اس نے کہا اسلام کی تاریخ پوری لکھ. ہون جاگڑیں بھئی. اس نے کہا اسلام کی تاریخ پوری لکھ. میں نے فقط حسین لکھا اور کچھ نہیں. کیا بات ہے بھئی. حیدری حیدری. صلوات حکم پڑھو تے اچھی پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم.
بسم اللہ الرحمن الرحیم پڑھو سلام الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین جی صلوات والے طیبین الطاہرین المعصومین وقال فی شانہی وما ارسلناک الا رحمت للعالمین صلوات بی بیاں دیئے اٹھی چھوڑ پینگا میدان دوان جی نوکران جی ارادہ ہو رہی سائیوں نے حکم دیتا ہے اٹھی چھوڑ پینگا میدان دوان ہر آنکھ وس پہیے جی میں نوکران ازادارو دا محرم ددی کیونکہ ان قریب 18 جیٹھ سلطان بھائی جڑے ویلے الاکبار دیتا سے بابے آنکھیں لوگوں ہن میں غریباں ہے میرا اکبر مارا گیا میری بھینی دے پردے بناونا لا بھرا کس گیا شیعہ سنی یا ویر سنا عمران قید دی شاہ جی اس خیمے چاہیے جتنا 6 مہینہ دلال پینگے سدویا 6 مہینہ دے پتا نو چاہے عمران قید دی تمو چم کے آدھی کھڑیے اٹھی چھوڑ پینگا میدان دوا وسدہ رہے بھئی نوکرہ آنکھیں پتر کسین ربابے کیڑی گال بی بیاں دیئے بیٹھا منگ دے مدد جی کرام بھائی ہائے ہر بندے تے جی گال تو یہی کافی ہے بیٹھا منگ دے جی کرام بھائی جی اٹھی چھوڑ جھولا میدان دوان آنکھیں پتر کسین ربابے بیٹھا منگ دے مدد صدقے مولا تیری عبادت کو جی کرا بیٹھ جی میں نوکرا اٹھی چھوڑ جھولا میدان دوان چاجا جی توڑا ارادہ روان تے بن گئی یا وین میڈا محرم مکھا رٹا کریں دا پیام سلطان بائی شیعہ نہیں سنی ڈاڑی چٹی آلا مومن اقبال اٹھی کھڑائی ہاتھ بان کیا دیا سم رضا تین جو ایک گل کی تھی اللہ دے نات میرا ساما جو 6 مہینہ دے پتر کو آنکھیں پیوں دی مدد کر ہکے گل دا جواب دے اصغر کوئی باب الہوائے جے صدقے صدقے کیا بات ہے بھئی پتر دمو چمکے آدھیے اٹھی چھوڑ جھولا میدان دوان آنکھیں پتر کسین ربابے بیٹھا منگ دے مدد وسدہ رہے بھئی آئیو رضیلہ توں زینب دا ویر نواب پتھر دا جگرہی تکابو کرے بی بی آدھی جنی حقال نتی سا غربت دی دیوں دا دے ہون پتھر جوابے کیڑا مو چم کے آدھیے تیری کم سنی ویچ صدقے ان کو نظر آوے اکبر دا اینا
جی میں نوکر ہاتھ پہ بنینا اس نالو وطنی بند پڑدا کرو سوال آسم رضا ماں جو گل کی تھی 6 مہینہ دے پتر جواب دیتا یا کوئی نہ جڑے سید بیٹھے ہو شاہ جی توڑے 6 مہینہ دہایا اکبر بھائی جو جواب دیتا حیوانہ دیا گودیاں زمین تھے آن لگیاں نا ماں دے پاس نے کیا دے اماں تو جو آدھیے میدان وانیا اللہ دے نات ہکے گل دا جواب دے تیرے اجا میں چاہ نہ سکدا صدقے جی کرا بھائی تے نہ چاہ سکدا تلوارا میرے پہلے قتال تے ٹورا سن بنی ہاشم چھوڑ جی لکھ دفعہ میرے پہلے قتال تے ٹورا سن بنی ہاشم چھوڑ مزارہ جی میں لکھ دفعہ جی میں کچھ رو رو کے آدھا کھڑا ہے اماں تو جو آدھی میدان ونج اللہ دینا تے ہکی گل جواب دے تیرے اجا میں چانا سکدا تے نا چاہ سکدا تلوارا میرے پہلے قتال تے ٹورا سن بنی ہاشم چھوڑ مزارہ ماں حسین دی راضیوں نے زیادہ پڑھ گیا تھوڑا جے اور پڑھنا ہے بڑی قبول مجلس ہے مالک واب سائیں اما سین دی اور خلوص محنت قبول فرماوے جتنے حاضرین چل کے آ گئے مالک تمام پریشانیاں دور کرے اس معصوم شہید واقعہ پڑھے ہیں ہر لفظ نوارا جن دی شہادت تو گھن کے موت دے آخری ساتھ آئیں ہائے ہر بندے چے واجب روان مقدر دا ہوندہ ہے سائیں ہائے دا یجر دین دن شاہ جی اس معصوم شہید دا تذکرہ کیتا ہے جن دی شہادت تو گھن کے موت دے آخری ساتھ آئیں جڑے سید بیٹھے میں نے معاف کرائے ممبر حسین دی قسم شاہ جی جتنے دی معاصغر دی زندہ رہی نہ چاند بیٹھی نہ ٹھنڈا پانی صدقے نوکران بھئی کیا بات ہے جنہاں حرملہ کمینہ گرفتار ہویا آئی نا جناب مختار دا بھلا ہوئے سلطان بھائی جناب مختار دا قانون آئی دستور آئی جڑا قاتلان حسین گرفتار تھی ویا اوندے کول ظلم پچھ دہائی کتاب دا نا ہے مجموعۃ التقریر علامہ نکر صاحب راوی وہ فرمیندے جڑا حرملہ کمینہ گرفتار ہوئے جناب مختار تو تخت چھٹ گیا کمینے دے سامنے آکھنے رو کے آدھے نائے کمینہ علی اکبر رما 18 سال برکنچ اوکھا پالا ہے اندے سینے برچھی لگیے اندے ماں چھانت بیٹھے اسی بعد نصیب بندہ اسی جڑا ہے نکرے سی جناب میں مختار آدن قاسم دی لاش تے گھوڑے بھج گئے ماں کو نہ سراندی لب دی نہ پوان دی او ماں چھانت بیٹھیے جناب میں مختار آدن کمینہ اللہ دے نا تے رسا کی ہو جا ظلم کی تئی اصغر دی ماں نہ آجا تائی چھان تے بیٹھی نہ ٹھڈا پانی جی میں لکھ دفعہ کھاجے چاند بندے شرماک جی کرم بھائی اصغر دی ماں نہ آجا تائی چھان تے بیٹھی نہ ٹھنڈا پانی پیتا جنہ دا تاریخ نال واسطہ ایک کمینہ تڑپ گیا ہے تے مختار دے پاسے دے کے آندھے مختار میں جاندہ تائیں مارنا ہے تے میں مریونا ہے مختار اللہ دے نا تے ہکے گل دا جواب دے تائیں جو آکھے اصغر دی ماں چھان تے نہیں بیٹھی ہے مختار اللہ دے نا تے ہکے گل دا جواب دے اصغر دی ماں اجاں جی دی ہے صدقے کیا جی کرا بھئی اصغر دی ماں اجاں جی دی ہے مختار آدھا ہے کمینہ آجا جین دی ایک کمینہ آدھے میں ایڈا ظلم بھرا تیر مارے آئی میں آکھئی انہوں تیر لگ سی انہوں ماں مرسی جڑے ویلے آنکھس میں غریب ہاں اتنے تاکہ سمجھاوان بالکل وین دے قریب ہاں 6 مہینہ دے پتر نو چاہ کے گھینا ان میدان علامہ حسین باغ جاڑا صاحب گلدار خطابہ دے لکھ دیں اس رنگ نہ چاہیاں دیں دھوپ تیز آئی غلاف تے وش علی اصغر
धुप ते दई ढाल दा साया कीता होया है। कमीने हिक बे दे मोंडे हिला के आदन रिया कोई निस कुरान मेला घेना है। सैयदा दे कुरान नहीं नाते के कुरान ज़रूर है। ये आदन क्यों आए तो आदि नजर मैं कसूरवार हाँ, बच्चे दा जुर्म नहीं, एक घुट पानी देवो। सैयदा दे पानी देवो। एक महीने आदन आए हुसैन पींदा आपे ना बच्चे दा करेंदा है। जेको अजे समझ आई शाजी ऊ जुठ लेंदे पैन जंदी मां को दरबार जुठलाया हने। बच्चा मंगे देसू वरना कोई ना। सैयद असगर दे पास डिठे। असगर सुन्नी शिया इमाम दी खासियत ये होंदी जड़ा अल्लाह दा बनाया होवे। अगर पत्थर को आखे पत्थर ही बोले ए ताली असगर है। असगर जी बाबा पानी मंग, मेरा पढ़ना सौखा तेरा सुनना सौखा। जवानों अली असगर दा पानी मंगना है। लेकिन गल हिका की थी बाबा जमाने दा इमाम है, तू जो आदा पानी मंग अल्लाह दे ना ते हिके गल दा जवाब दे बाबा भिरा भिरावां दे कातल तू बदला गिंदे न, मैं अकबर दे कातल तू पानी मंग। सैयदा दे पानी मंग बाबे दी अजमत दी गवाही दे वत तोड़े 6 महीना दा हत्थां ते तड़प के आदा बाबा ये तेरी गवाही दा मसला वत मां दी इज्जत दा वास्ता ही हत्थां ते नहीं, करबला दी गरम रेत ते बहा पानी में मंगा जिवें डाडी ज़हरा दरबार च हक मंगा है। सदके आखिरी जुमला असगर दा पानी मंगना है। तीर वाले तो तीर डठा, तलवार वाले तो तलवार। तोड़े जो जुल्म दी हद कर छोड़ी ने। 9 लाख च कोई ऐसा सिपाही नहीं जिंदी अखियां चो आंसू ना हो। बे पासे मुंह फेर के आदे देव च यार चोखा पीसी। ये सारी मजलिस में मर्दा वास्ते पढ़ी, ये जुमला मैं मावा भेणा वास्ते पढ़दा पिया। ते एक मिन्नत ही करे सा जैंदी मेरी माँ या बहन दी गोदी इस टाइम कोई 6 महीना दा बच्चा हिकला दा पासे नाल समाओ। क्यों हो सकता है कहंदे पासे नाल उजड़ी आई बैठी होवे ते हिक्का वैन करे तू रज रज समा मैं तो सिखदी टुरिया। सदके सदके जी करा भाई क्या बात है, बड़ी पुरखलूस मजलिस है। इन्हां मावां को पता है जड़ी 6 महीना दे बच्चों को चाचा जी चमचा नाल लाई अंगली दे दूं कतरा नाल पानी पिवेंदियां। फौज दे बदलदे होए तेवर उमर इब्न साद डिठन सुल्तान भाई उत्थे आए जिथे हुरमिल कमीना सुतो है बिल्कुल वैन ते कपड़ा हटाया आँख खोलिए। ये हुरमिला आदा है उमर कुछ जुल्म करना है। ये आदा तेनों निंदरा याद जिची जंग हरदे पे है। कमीना आदा होया कि शबीद 6 महीना दे सगीर नू तीर मारना है। ये आदा मेरे को तीर कमान मुक गया। जुमला मसैब दा मैं हुण शुरू करन लगा। जवानों सामने पे आई तराए फल्ला तीर, तराए नोकां वाला तीर। इस तीर दे बारे अरब दा मुआहदा होया। इलामा जफर हसन अमरोई रवायात अजाज लिखदे ने इस तीर दे बारे अरब दा मुआहदा होया। ये जड़ा तराए फल्ला तीर इंसाना ते नहीं घोड़ा ते इस्तेमाल थी सी। वो फरमाइंदे तीर दा वजन आई 9 किलो 27 किलो दी कमान। जेको वजह समझ ना आवे अपने मुकद्दर दा गिला कराए। मैं अदब नाल सुल्तान भाई इवें पढ़दा तीर दा कद वड्डा है, मकतूल दा कद छोटा है। तीर चलावन दा इरादा कीता। इह मंदा डिठा दर खैमत असगर दी मां उस खानदान दी औरत जिंदे जहेद विच प्यो तीर कमान रखा ही। बड़ा जंगजू कबीला है। तबरकात अला संदूक खोलस तीर कमान कड्डा खैमा दी दर ते आ बैठी है। गोडी लाई ते हिक्का वैन कीता। असगर माफ करें मां जंग ते जुड़ गई।